نہ آئے گا. تھوڑی جی آواز کا میں سیٹی نہ لگے ساؤنڈ بڑا سونا سیٹی نہ. نبی انسان جہاں میں نہیں آیا نہ آئے گا. سارے پڑھو مل کے نبی انسان زمانے میں نہیں آیا گا. امتی تجھ سا زمانے میں نہیں آیا. حضر کرنا چاہ رہا میرے امام الانبیاء دا کلمہ پڑھوا لے سدیس ہوٹل والے اور میرے بھائی اشباز صاحب یہ دوبارہ انشاءاللہ واسطہ رہنا ہے کیونکہ بالا والے سخیری ہوندے. حاجی میں سدیس ہوٹل دے شیر لکھ دینا میں بالا والے سخیری ہوندے سخیاں دے کل مال نہیں ہوندے. اتھے اتھے دوئی جہانی سخی کدی کگال نہیں ہوندے. شیر نے میرے بھائیو جڑا بندہ اونے نال لین سدھی کر لیتا او کبھی بھوکا نہیں. جڑا اللہ رسول واسطے اپنے بوئے کھول دیتا ہے نا لے مالک تیرا دتا تیرے واسطے تے پھر او کہندا میں تے کسے دا حق رکھدا ہی نہیں. اللہ ہی تے ہے جڑا لے کے بھولدا نہیں دے کے میرا نہیں مانگدا دے کے میرا ایتھے کہ کلا زمین دا پیچ ہونا ہوے بندہ کہ یار 2 گھنٹے پانی دے دے مہینے بعد اگلا منگے بعد یار میرے کو نہیں اور کل یہ تم سور دیتے ہی 2 گھنٹے بندے کہہ دیتے ہیں بولی مار دی. اللہ نہیں بولی مار اے زمین تے اللہ انہوں نے روٹی دیندا جڑے اللہ نوں مندے ہی نہیں. داری اللہ نوں مندے ہی نہیں اوندے ہے ہی کوئی نہیں. اللہ انہوں نے نہیں دتی کیونکہ کڈا بڑا حوصلہ ہے. سارے گھر پتر 2 بار گل نہ منے 3 دن ہیوان نے چل تینوں ککھ نہیں تیر ہو جا سکا پیو جی نے جمیاں دا پتر نوں کرو کڈ دے کڈدا کہ ہاں کڈ تے اللہ پھر کڈا جگرے والا ہے کہ اودی زمین ہے اودی بادشاہی وہ پھر بھی برداشت کر کے بیٹھا. عرض کرنا چاہ رہے ہیں میرا دھیان میرے وال میرے امیرہ تو بھی دھیان نہ سن لو. اللہ دے کے بھی ازماندہ اللہ لے کے بھی ازماندہ ہے. ویکھنا ذرا دھیان دینا اللہ پاک دی مرضیاں نے راو سیدہ سمیہ بیٹھیاں میں ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا فلا خوف علیہم ولا هم يحزنون. اللہ پاک دا قرآن کی کہندا پیا ہے سن ذرا دھیان نال بے شک جنہاں لوکاں نے کیا میرا رب اللہ ہے تے پھر پکے رہنا. اللہ پاک فرماندے نے میں انہاں نوں قیامت دا دن کوئی دکھ نہیں آون دینا وہ کھل کے آون کوئی پریشانیاں نہیں. سن ذرا دھیان نال اللہ پاک فرماندے نے جڑا میرے تے پکا رہندا ہے ویکھنا سیدہ سمیہ ہے ابو جہل کہندا ہے نہیں سمیہ محمد دے رب نوں چھڑ دینا نہیں تے میں تینوں 2 ٹکڑے کر دواں گا. اوے اساں تے کلمہ رکھیا صرف نیت تے پڑھ لی اساں کلمہ رکھیا دکاناں تے پڑھ لی صرف قسمہ چکن واسطے نہ جنہاں کلمہ منیا کلمے والے نوں منیا. آؤ عزیزاں نے من امام الانبیاء حسنین دے نام نہ جاننا پیار کرن والے میرے مدنی تاجدار حلیمہ دے رائدار دا کلمہ پڑھن والے ذرا گلاں دھیان نہ سنیاں میں حضرت سیدہ سمیہ رضی اللہ تعالیٰ سامنے کھڑیاں میں ابو جہل نے ایک لاتے گھٹنا بن دیتی ہے. ایک لاتوں لال شرٹ ایتھے آگے آؤ میرے کول سارے آج جلدی اللہ مرچی برکت فرمائے بچوں ایتھے لاگے آیا کرو سارے ذرا گل بڑی وڈی ایتھے آگے بہت ذرا گلاں تانوں سمجھ آون. ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا فلا خوف علیہم ولا هم يحزنون. اللہ پاک دا
دا قرآن کہندا سنو سیدہ سمیہ ہے اور تینوں تے ایشواز بھائی دے ڈیرے تے کلمہ مفت لب گیا تینوں بریارہ دے کھاریاں والے ڈیرا جناب اعلیٰ کلمہ مفت لب گیا جنہاں نو کلمہ لبائی مول آوے کیویں لبا قیمتاں دتیاں انیاں کی جان دیاں قیمتاں دتیاں آندے نہیں سمیہ تینوں دو ٹکڑے کر دیتا جائے گا یہ بی بی نو کہندے نہ نے کوئی گھر نو ڈاکا ماریا ہے اندا جرم کی ہے نہ نے کسی نو لٹیا ہے نہ نے گال کٹی ہے ابو جال بدماش کہندا ہے تیری ایک لاتے کوٹھنا بن دواں گا ایک لاتے کوٹھنا بن دواں گا میرے سجنوں مصیبتاں جل ڈھولنا نہیں بھائی شبال مصیبتاں جل ڈھولنا نہیں یہ من ماونے بڑے وڈے جڑا بندہ دین نو گل نہ لاوندا ہے میرے بھائی بیٹھے نے حضرت صاحب بیٹھے نے پوچھو نا مولویاں دے گھراں دے اندر میرا نکے نکے کمرے مستاں دے ساری عمر مولوی کٹ دیندے نے کیونکہ مشن بڑا اونچا لے کے نکلے نے کتا جی نہیں کرتا میں کوٹھیاں چ رہواں اللہ جاندا ہے مولوی اپنے بچیاں نو ایک ایک کمرے چ رہ کے عمر گزار دیندے مستاں دے حجریاں چوں ہی قبراں نو شفٹ ہو جاندے ایک میرا دوست مولوی 30 سال ہو گئے نے انہوں امامت کر دیا مولوی جی اپنا کار ہی نہیں بنایا یہ درویش کی دنیا تے میرے آویرات دنو مولوی ولی نظر نہیں ہوندے میں کہنا مولوی تو وڈا ولی کوئی نہیں گاؤ جڑا 5 ٹائموں دے دربار دا بوا کھولدا ہے جنوں اپنے لینڈراں دی فکر میں اپنے رب دے دین دیاں فکراں ہوندیاں میں سن لا نہیں میری بہنے تو ہی سن لاؤ ایک لات نال ویرا تینوں تے کوئی حکومت نہیں ڈکدی کوئی بندہ نہیں ڈکدا بھی نماز نہ پڑھ تو اللہ نو نہ من او کوئی نہیں ڈکدا تو پھر بھی اونوں نہیں مندا نا سجدہ سمیہ آدھی میں اللہ نو مننا ہے آدھا ایک لات تیری ایک اونٹنا بننا گاؤ ایک کڑیاں دکھی واقعہ شروع کر لے ہیں ایک لات قسمیں ایسی تیا سونے کپڑے پا کے سونیاں جتیاں پا کے جلسیاں تے ہونے ہیں آدھیاں نو لوگ کی پھول سوڑ دے رہے کھانے کھوڑ دے رہے سجدہ سمیہ اللہ نو ایک مننے آؤ مدے نبی نو مرشد من لیا ہے نا آدھی ایک پورے مکے چے محمد جیسا نظر ہی نہیں ہوتا ابو جال نے ایک لات اندائے ایک اونٹنا بننا گاؤ ایک لات تیری ایک اونٹنا بننا گاؤ تے میں اٹھانو مخالف سمت ربی حکم دواں گاؤ یہ 2 ٹکڑے کر دیں گیا اللہ میری توبہ بھائی شبازہ جی تنویر کرتا ہے صاحب کیا منظر ہوئے گانا وہ چلے تلوار دا کٹنا کچھ ہور ہوندا ہے چھریاں دا کٹنا کچھ ہور ہوندا ہے کینچی دا کٹنا کچھ ہور ہوندا ہے بندہ کٹیا جاندا ہے جان نکل جاندی ہے آرے دا کٹنا کچھ اور منٹ چ بندہ کٹیا جاندا ہے پر جدوں لاتے کوٹھنا بننی ہوئے ایک لاتے کوٹھنا بننی ہوئے ان الذین قالوا اساں تے کلمے دی قدر نہیں کیتی جنہاں کلمے دی قدر کیتی اے ویکھنا دنیا دے لوگو اج ناصر مدنی ایتھے ذکر کر رہا نا ویکھنا سجدہ سمیہ ایک لات نہیں پہنے دھیان نال گل لکھ لا اپنے بچیاں چ نہ بھی لکھ دین واسطے مصیبتاں برداشت کریا کرو اللہ جاندا ہے بندہ بندے لئی دکھ برداشت کر لے تے بندہ ساری عمر ساتھ دیندا ہے جڑا رب رسول واسطے دکھ برداشت کر لے اللہ کیویں اپنے بندے نو چھڑ سکدا ہے او دا نبی کیویں اپنے محبوب امتی نو چھڑ سکدا ہے اے ویکھنا ذرا دھیان نال عرض کرنا چاہ رہا عزیزاں من سجدہ سمیہ ایک لات کوٹھنا بندی ہے ایک لات کوٹھنا بندی ہے آندی ہے جتنا مرضی ظلم کمال ہے میں کلمہ نہیں چھڈنا جتنا واسطہ ہی واسل لڑا لے میں کلمہ نہیں چھڈنا آندی ہے جویں مرضی کرنا انہیں بھی ایک لات کوٹھنا بندیے آدھا اجے بھی وقت ہے میں رسیاں کھول دے واگا اجے بھی وقت ہے چھڑ دے محمد دے رب نو صلی اللہ علیہ وسلم چھڑ دے محمد دے رب نو دیئے وے ابو جالا سارا جگ چھڑ سکتی ہے پر محمد دا رب نہیں چھڑ سکتی کیا لتاں دتیاں تیر شوالے نے ہاتھ دیتے تیر شوالے نے جان دیتی
تے عرش والے نے سماوی شیر دتی تے عرش والے نے اودیاں دتیاں چیزاں او دے نال تے کٹیاں جان تے میرا کی لگنا ہے میرا کی ہے نہ ہاتھ میرے نہ پیر میرے نہ اکھاں میریاں نہ جسم میرا روز رات دھیان دینا عزیزہ میں منو امام الانبیاء حسین دینا نہ جان ماننے والوں میرے بدنی تاجدار دا کلمہ پڑھنے والوں کپڑی والے ماننے والوں سامنے کھڑا ہے ابو جہل انہیں اٹھانا لتا بن کے حکم دے دیتا ہے سجے والا اونٹ سجے تر پہ آؤ کھبے والا اونٹ سبے تر پہ آؤ بی بی پاک دے جسم دے دو ٹکڑے ہونے شروع ہو گئے یہ تے اللہ ہی جانتا ہے نا اس بی بی نو کس وجہ تو کٹیا گیا ہے لا الہ دے نام تے کٹن والے ہو تینو پتا نہیں انہیں کوئی جرم نہیں کیتا اوہ اللہ نو ایک کہنا اس دور چے جرم بنیا جاتا سی اللہ پاک دے محبوب نو مرشد بننا جرم سمجھیا جاتا سی اللہ جانتا ہے تو کہ چاہتے آوے مجھے کٹیا جانتا ہے یہ تو سمجھیا ہی جانتی ہے نا تینے دکھ دی بات ہے تو میں لتا دو ٹکڑے ہو گئے جسم دے دو ٹکڑے نے میرے مصطفیٰ گزرے نے آپ فرماتے نے اسبرو یا آل یاسر و ابشرو بالجنہ و آل یاسر والے دکھاں تے صبر کرے آجے میں محمد جنتیاں بشارتہ دن رہے آل یاسر والے دکھاں تے صبر کرے آجے ایمان نہ دس کاش کتے اس لاش دی جگہ تے میری لاش دی جدے تے نظر نبیان دے سردار دی پہنی تے گواہی پہ جاتی وہ ہوتا ایمان کتنا اچھا بڑھ گیا ہدے ایمان دی گواہی مصطفیٰ دیتی فرمایا اسبرو یا آل یاسر و ابشرو بالجنہ اے آل یاسر والے دکھاں تے صبر کرے آجے میں محمد جنت دیاں بشارتہ دے میں اجے تھوڑا جا نبی پاک اپنے گزرے عرض کرنا چاہ رہے ہمیں سیدہ سمیہ تو بعد سیدہ زنیرہ کھڑیاں نے ابو جال کہتا نہیں زنیرہ میں تیریاں اکھاں کر دے مانگا تو محمد رب نو چھڑ دینا نہیں میں تیریاں اکھاں کر دے مانگا محمد کریم دے رب نو چھڑ دینا اس سامنے ویرا تیار کرے آجے سلائی تفی اوے آنکھ چتے مچھر ہونا جا کے آنکھ چتے اگے جو صدی آنکھ چتے مچھر پہ جاوے ایتھے آجو آنکھ چتے مچھر پہ جاوے نا اللہ جانتا مچھر پہ جاوے تے برداشت نہیں بندے نو گڈی موٹر سائیکل کھلانی پہندی ہے سامنے سیدہ زنیرہ ہے نی زنیرہ میں تیریاں اکھاں کر دواں گا تو چھڑ دے فاطمہ دے بابے نو میں تیریاں اکھاں کر دواں گا ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا فلا خوف علیہم ولا هم يحزنون آدھانی زنیرہ تیریاں کھاں کر دواں گا میں سنیا جے اللہ والیاں کا ایمان ہوتیاں قرآنی گالا باتا ذرا توجہ میرے اور بیٹھ جا پتر شبا چھوڑو گل سنو بڑی تقریر سننے والی تو آپ پہ موضوع اجدہ دیتا تیان کرون دردنال سنو ذرا تیان نال عرض کرنا چاہ رہا احمد مجتبہ محمد مصطفیٰ ماننے والو حضرت امام علی مقام حسین سے نہ جامنا پیار کرنے والو آدھانی زنیرہ محمد رب نو چھڑ دے اور دسو نظرہ سوچ کے اس کلمے دا کیا مول لینا کیا شانوں میں اس کلمے دیا کنیاں عظمتہ میں آنے نے زنیرہ محمد رب نو چھڑ دینا کی کہندی ہے وے اللہ والے اکھاں رب نے دتیاں وے او دے نام تے نکل جان میرا کی جانا ہے انہیں دتیاں نے او دے نام تے نکل جان گیاں پر میں نہیں چھڑ سکدی نا آدھی نہ میں ڈاکہ ماریا نہ چوری کیتی نہ میں گال کٹی پھر میرا جرم بتلا ہونا ابو جال بدماش انہیں بے ایمان نے سیدہ زنیرہ دیاں اکھاں کڈن لی سلائیاں گرم کر لیا اللہ میری توبہ میرے ویرہ جنہ کلمہ جو حاصل کیتا آج تذکرے تے اور سیدہ زنیرہ اسی تے اکٹھے جو لگ کے آئے تے میں کہہ دیتا ہے نا کہ بڑا راہ گندہ ہے پر ویکھنا جنہ اسلام لین لی موت صبر کیتے میں
اپنی جانا دے نذرانے دے کے اللہ دا دین منگیا او دے رب دے نبی دی محبت منگی اسی تے قسمیں انہاں دے پیراں دی خاک ورگے بھی نہیں بن سکدے سانو تے ٹھیلا بھی تکلیف نہیں آئی انہاں دے مطابق تے سانو آجی تنویر بال برابر بھی تکلیف نہیں آئی سانو کتھے طرح دی تکلیفاں ہوندیاں جنہاں نے طرح دی اسلام ساڈے تک پہنچایا سیدہ زنیرہ ابو جہل نے ایک صلاحیت آئی ہے صلاحیت مگری ہے نا انہیں کیا میں انہیں تیرے ڈیلے جمانا گا اکھ نکل جائے گی بی بی کہتی ہے اپنا بس لڑا لاؤ میں کلمہ نہیں چھڑنا آندھے نے عورت دا دل کمزورا بھئی مانا نہیں عورت ہوئے کلمے والی تے دل کمزور نہیں اے دیکھنا بڑے بڑے ڈور جاتے دل کی کہہ رہی ربا میں مجبور آ میں تینوں کڑی دی کڑی چھڑن لگی اونج نہیں میں چھڑیا ظالم تے ظلم تو بچن لی چھڑن لگی دیئے نہیں جی میں مرضی کر ہم نے دھڑاوے انہیں صلاحی کرم کی دیئے نا سجدہ زنیرہ کھڑی ہیں انہیں ٹھیلے جماری بی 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 ہوش ہو کے زمین تے گر پئی لگے اکھ سو جاندی متھے تے لگے اکھ سو جاندی ایڈی نازک وینا ہوندیاں نے جسم تے سارے نازک حصیاں چوں سب تو زیادہ نازک اکھ ہے جدے پردیاں دے وچ اللہ پاک نے نور چھپایا ہے جڑا ویدا ہے اللہ نے نور چھپایا ڈاکٹر بھی نہیں ویکھ سکے اے نور کی اللہ نے کیویں رکھیا ہے اے اکھ دا مسئلہ ہے نا انہیں ڈیلے دوویں کڈ دتے نے بی بی دے ڈیلے لک دے پے نے ہاتھ سج گئے نے پیر سج گئے نے بی بی پاک دیاں اکھاں دے خون پیراں تک آ گئے نے مکے دیاں گلیاں چ بی بی بے ہوش پئی ہے نا میرے مصطفیٰ دا گزر ہویا آدھے نے اصبروا یا آل یاسر وابشروا بالجنہ اوے آل یاسر والیو دکھاں تے صبر کرے آجے اکھاں دیاں آنسواں دیاں جڑیاں نہیں خون نکلدا پیا ہے اج پیراں تک خون چلے گیا سوج سوج کے گلاں سوج گئیاں بی بی دے ڈیلے سوج کے سارا پر گیا نہ سوج نہ اوے اکھ دی درد کوئی عام ہوندی ہے اکھاں سوج گئیاں بی بی دیاں اللہ جانتا ہے ظالم نے ستیاں سلائیاں ماریاں ڈیلیاں چے سامنے سیدہ زنیرہ ہے ابو جہل کہندا میں زنیرہ ہن میرے ربا نے تیریاں اکھاں کھولیاں نے میرے لات منات نے تیریاں اکھاں کھولیاں نے تے جے تیرا رب سچا ہے تے محمد دے رب نو کہنا کہ تیریاں اکھاں واپس کر کے وکھائے نا سیدہ زنیرہ نو ہوش آ گئی آدھی عرشا والیاں تیریاں دتیاں سی تیرے نام تے نکلیاں نے مینوں کوئی لوڑ نہیں اکھاں دی جڑیاں تیرے نام تے نکل جاون مالک میں دنیا ویکھ لیے عرض کرنا اے درد والا جملہ میں درد والے انداز چ سنا رہا توجہ میرے ول قسمیں مینوں اپنی یاد آ گئی کہ جنیاں تکلیفاں اج سانو تبلیغ چاہندیاں اے تے تکلیفاں ہی کوئی نہیں اگلے نے تے اکھاں چ سلائیاں بھی مار دتیاں نے اے گل بڑی وڈی سن والی سیدہ زنیرہ ویکھیا ابو جہل سامنے آ اے آندی وے ابو جہل بدماشا تو ہن میرا آ گیا امتحان ہور نہ سامنے کھڑا ہے کہندا گئے ہم محمد دے رب نو تینوں اکھاں دے وے جڑا بی بی پاک نے روٹیاں کھا خون دے آنسو لے کے مظلوم نے چوری پھلا لئی وے عرشا والیا سونے ربا وے میرے محمد دے سونے ربا ابو جہل کہتا ہے کہ تیرا رب سچا ہے تے اکھاں دیکھ کے وکھاوے سونے ربا تیری عزت وقار دا مسئلہ میں قربانی دے دیتی ہوں اے آتا میرے لال منات نے کھوئیاں نے تے محمد دا رب واپس دے کے وکھائے آسمان والمو کر لے آئے خون اکھاں چ نکلدا ہے نہ نان کے نہ داد کے نہ ماسیاں نہ پھپھیاں نہ چاچیاں نہ بابیاں جنہاں دی وجہ تو اکھاں نکلیاں نے اے اکھاں نکلیاں
آسیاں تے محمد رب دی وجہ تو نکلیاں نے انہوں ایک کام دی وجہ تو لگی ہوئے میرے سونے ربا میرے ہوتے میری سنی اے میں زمین نہ کھڑی ہوں میرا مان توڑ دے ہوئی آسمان کا آواز آئی نہیں زرارا دل دا سورج بہت چنجارا نہ تینوں اکھا پہلے دے دے وگا اللہ حق لا الہ الا اللہ جیڑا کلمے تعبیر تے پکاوے گا وہ سدائی جنتا جاوے گا سامنے کراؤں دا محل اندہ نیاسیاں محمد موسیٰ دے رب نو چھڑ دینا ایڈی وے ظالماں تیریاں خدمتاں کرانگی تیرے جوڑے بھی صاف کرانگی جتیاں بھی صاف کرانگی پر جے کمیں محمد موسیٰ دا رب چھڑ دے میں مان لے آندائی میں نہیں چھڑ سکتی کان بڑی وٹی تیال خریدہ آسیہ کریے اس دانوں کو ایمان نے میرا موسیٰ نبی دی منروانی سیدہ آسیہ نسول دے ڈنگڑا چایا ہے آدھا شاہی لباس اتار دے ٹیر تار موروں دیا پکیاں چلنا لی کنیزاں پیچھے ہٹ گئی ہیں رانی ملان دی ذرا تیار کریا جے کلمہ سانو تے لبا بختاں اسی قرآن بی بی دولن دے سر تے رکھ کے توڑنے ہیں سارے کام قرآن دے خلاف کرنے تے قرآن نوانے تیرے سائے چی تیری توہین کرنے ویڈیو فلم دیاں دی بنانے گوٹیاں دی دولن دی قرآن ہے جو تے رکھے ہوں بھی واجے وجائے لٹیاں پائیاں سب کچھ کیتا ہے قرآن نوانے تیرے سائے چی تیری توہین کیتی ہے تو گواہ بن جا ہن دسو جنہاں دے خلاف قرآن گواہی دو وہ بخشی جائے گی قوم کی بنے گی اساں کو ہے اللہ جانتا ہے رہتے آن میرے وال چلو کنا بھی بڑی محبت دے میں بات سمجھانا چاہ رہے ہیں حیدہ آسا سمنے کھڑیاں میں عرض کرنا چاہ رہے ہیں ان اللذین قالو ربون اے عزیز رب مان کے 5 نمازاں نہیں نہ پڑھ سکتے ان اللذین قالو ربون اللہ اے اپنا اشواز بھی تسنا کئی بندہ ہے آج شاپر پائے پلیاں پائیاں رو پیا قسمیں میرا دل اندر میں کیا میرے سونے یہ دینل کنہ انہوں پیار لوکی اپنے بالا دیا تیاں دے جیز بناؤں دے تنہا ہوں دیئے دوچو فریج لیں دینے تنہا ہوں دیئے دے تی دا چھاننا لیں دے تنہا ہوں دیئے دے تی دیاں رضائیاں لے ہوں دے اس بندے نے آجی تنویر کو تھوڑے تھوڑے جوڑ کے جگان نہیں میں نے دسو نا ویٹ کٹ کے بچیا اپنی خوشیاں کٹ کے اللہ جانتا تیار کرے آجے نا سجدہ آسیاں ہیں سونے کپڑے بھی اتار لے گئے میں بھوریاں ٹاٹ کو آدھتے محلہ دی رانی نو سامنے کھڑی ہے نا یہ دیا جتیاں بھی اتار لیاں نے اور قسمیں میں امرے تے جاوانا پائی شکیے تے پیر درد ہونا پہلے پتھر تے کبھی چلے جو نہیں ہوندے تے پیر درد صفا مروا کریے نا پیر درد ہونا پہندے نے تلیاں کیونکہ پتھران تے اسی چلے نہیں ہوندے حیدر دیان میرے من ملک بڑی قیمتی گل ہے اللہ جاندا ہے ذرا گل سن والی ہے سجدہ آسیاں کھڑیاں نے انہیں سول تے ڈگ دیتی ہے تھلے پیراں وچ گل ٹھکے ہوئے نے اج پیر اور پیر تے تھلے گل جُتی دا ہوے تے جُتی نہیں پائی جاندی اے دے پیراں دے تھلے سولاں تے ویکھن بی بی پاک دا وزن دے آ گیا ہے نرم تے نازک قدم نے سجدہ آسیاں ادھے تے کھڑیاں نے اج سول تے ڈگیاں نے ظالم ہتھاں چکل ٹھوک دے پینے ناہنا چکل ٹھوک دے پینے بی بی پاک سول تے ڈگیے سامنے کھڑا کراؤن اللہ جے بھی وقت کلمہ چھڑ دینا اللہ جانتا ظالم بی بی پاک 24 گھنٹے ہو گئے نے نا 2 دن ہو گئے نے سو کے نہیں ویکے آؤ تے آندے نے نیند سولی تے بھی آ جاندی انج آسیہ دی اکھ لگن لگی ہے
جلاد کوڑا ماردا ہے بی بی پاک دی اکھ کھل جاندی ہے سوج گئی اکھاں سجدا سیا دیاں پیر سوج گئے نے قلعہ دے اندر وس کنی ہوندی ہے لوہے دی تے ویسی بڑی ہوندی ہے نا اے او ویرو بی بی تے ہوندی نرم و نازک جسم والی تے بندہ تے برداشت کر لیندا ہے نا اس آسیہ نو توحید نے شیر کر دیتا ہے جدوں توحید ہووے نا سینے دے اندر ایک رب دا پیار ہوئے نا پیرا چکے لٹھو گنے نا اللہ جانتا دھیان کریا جے پیرا چکے لٹھو گنے نا آسیہ سول سے ڈنگی ہے تیسرا دن آ گیا نیند نہیں پوری اکھان لگ دیا نے جلاد گھوڑا مارتا ہے 11 دن ہو گئے نے بی بی پاک سول سے ڈنگی ہے نا پیر سجے نے ہاتھ سجے نے نا ہم نے براؤن کڑا ہے نا اس بی بی نے 11 دن بعد آسمان وال دھیان کر لیا چولی چک لی آدھی عرشاں والیا قالت رب ابن لی عندك بیتا بالجنہ قالت رب ابن لی عندك بیتا بالجنہ عرشاں والیا مینوں پراؤں تے محل نہیں ہو چاہی دے جڑی جنت چ میری کوٹھی بنائی ہو مینوں محل دکھا دینا اور میں بڑے بڑے راجے شیہو پورے دا شیہو دا قلعہ وے آج قلعہ والا مر گیا قلعہ اجڑیا پیا ہے ہر منار سجا پیا ہے ذرا دیکھو دیا رونقاں کدھر گئیاں نے نا سائی قلعہ تے مقبرہ جہانگیر سجا پیا ہے نا سائی قلعہ بھی سجا پیا ہے نا اور جانا ہی جانا ہے آسیہ نے زندگی چ محل چھڑ اور مویا تے ہر کوئی چھڑدا ہے آسیہ نے زندگی چ محل چھڑ دیتے نے آلے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا اور مینوں سمجھ آئیے نا حضرت بستہ دے امام نکیاں نکیاں خدریاں چنگی میں زندگی بسر کر لیتے اور سمجھ آئیے انہاں کل مشن پیغمبر والا ہے انہیں کل مشن نبیاں والا ہے انہیں موڑے تے باہر نبیاں دی نبوت والا ہے یہ پیغمبرہ تے وارث نے یہ دین نبی دا اکے پڑھاؤ والے لوگ مسجدہ دے نکیاں نکیاں کمرے جو اللہ جانتا وے میں ویکھیا جے مقتدی 10,000 دا کوٹ پاؤندے نے تے امام لنڈے دی کوٹی پا کے اگے کھلوتا ہوندا ہے تے ایک دن بھی نہیں کیا میرے پیچھے پڑھن والے ہو تاڑے کوٹ میرے تو سونے نے صابر تے شاکر کنے نے اے نہ تے کردار تو ویکھ لو ذرا دھیان کدی سپیکر چلان نہیں کیتا پنڈ دیاں 100 مجھاں نے مینوں دودھ مول کیوں دیندے کدی لان نہیں کیتا ہے سالم اس تو بڑے صابر کون ہو سکتے حید آسیہ محلہ دے سامنے نے جلاد کوڑا مارتا ہے کوڑے وج وج کے خون پیروں چا گیا ہے جسم نازک کے خون نکل کے پیروں چا گیا ہے سکداسیہ نے اسمان والموں کر لیا آدھی قالت رب ابن لی عندك بیتا فی الجنہ اللہ جانتا دھیان کر اے ویخنا شرف ربانی میرے وینا درویشی علی عمر گزار دیتی فروقہ با جمعہ پڑھاتا ہے جڑی مسجد جمعہ پڑھاوے نا انہاں بندیاں دیاں چادراں 10,000 دیاں ہون گیاں پر دین دے نوکراں دے کپڑے وے چادراں وے کدی شکوے تے گلے زبان تے نہیں آئے اپنے مالک دا گلہ کردی نہیں اپنے مالک دا گلہ نہیں کردے اللہ جانتا ہے ذرا دھیان کری نا کل بڑی وڈی مینوں یاد آ گیا بڑی قیمتی بات ہے جج بلے پان لینا مولانا شفیق الرحمان چشتی بڑھا ہو گیا تبلیغ کر دیا 6 دھیاں جوان ایک دی بھی اجے شادی نہیں کی تھی نا عمر گزر گئی تبلیغ ویرا قریبی بندے دے پلے پچھڑ غربت مار دیندی ہے غربت ویرا میاں صاحب نے لکھے آئے لوگاں وچوں لوگ برا جس دا نام غریبی دوروں ویکھ کے لگ جاندے تیرے رشتے دار قریبی سر چٹے ہو گئے چاچے رشتے باروں لب دے رشتے سر چٹے غربت نے مار مکایا ہے غریبی نے مار مکایا ہے
سنو ذرا دھیان ہے ایکو ہی وال 11 دن ہو گئے یہ شیر آسیہ تے پیٹ ہون لگا ہے ایکو ہی وال اور دسو بھائی فرعون دی بیوی ہوئے اللہ دی سن لو مصر دا فرعون بھائی مان اے دی بیوی ہوئے تے ہون 11 دن ہوئے بھوکی پانی سول تے ٹنگی ایرا جس سوچاں پئیاں نے بی بی پاک 11 دن ہو گئے نے اندے نے ہے ایکو ہی وال انگوراں دی کچھ مٹھے نے کچھ کھٹے نے کتے اگلے ڈنگ دی چھڑدی نہیں کئی دن پھر دے چھٹے نے کئی پیری وچ جوان دے سن کئی وچ جوانی بڈھے نے کتے چہرے چوچو کردے نے کتے رنگی رہندے بڈھے نے کئی مارے ہوئے نصیباں دے کوئی بہتے کرما والے نے کتے لسی میلو لبدی نہیں کئیاں کتے دودھی پالے نے کتے غماں تو چھٹی ملدی نہیں کئی خوشیاں دے وچ اٹھے نے ہے ایکو ہی وال انگوراں دی کچھ مٹھے نے واہ مولا تیریاں قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے ایکو ماں دیاں کئیاں بندیاں دے دکھ مکدے نہیں کھاندیے قالت رب ابن لی عندک بیتن فی الجنہ اللہ میں نو اپنی جڑی جنت دی کوٹھی وکھا دے میں فرعون دے محلہ نو نہیں پسند کر دی آسمان تو کرتا یا اللہ پاک فرمان دے نے عورتاں جنت چ جا کے ویکھن گیاں تو وہ عورتیں جنوں میں دنیا چ تیری کوٹھی وکھا دتی سبحان اللہ انج کر کے محال پردے پیچھے سامنے جنت دی کوٹھی کدوں پھٹنا پیٹ سمادا ہے یہ شیر پڑھیا جائے تے اصول تے آسیہ ٹنگی ہوئے دھیان میرے ول بڑی قیمتی بات ایمان تازہ وے اللہ راضی ہوئے محمد مجتبی محمد مصطفیٰ نو ماننے والو میری یہ کہنے تمہیں دھیان نہ سن لاؤ میرے ویرا تمہیں دھیان نہ سن لاؤ سنو ذرا دھیان نال قسم اشتہار نہیں چھپایا تے بندے کتوں نکل آئے نے اے اللہ پاک دیاں برکتاں تے رحمتاں نے اور غریباں دا اللہ وارث ہوندا ہے لوگ اشتہار چھپاندے نے بندے نہیں ہوندے نہیں آتے میں روز ویکھنا ہے آ ویکھنا جنگل چلا نے منگل لائے جنگل چ ہاں منگل لائے اللہ نے جنگل دے وچ کم ہوئے تے دین دیاں گلاں نے سنیا جے بھئی یہ لائٹ بند ہی کر دو کہ جو اڈ نہیں جائے سب ساری سمجھانے چاہ رہا سا عرض کرنا چاہ رہا امام الانبیاء نو ماننے والو میری یہ کہنے تمہیں دھیان نہ سن لاؤ میرے ویرا تمہیں دھیان نہ سن لاؤ آؤ عزیزاں نے من جڑی میں بات سمجھا رہے ہیں کدوں پھٹنا پیٹ سمادا ہے کدوں جلسہ روز جزادا ہے کدوں پھٹنا پیٹ سمادا ہے کدوں جلسہ روز جزادا ہے کدوں اترے گا قدمی جمانے نو کدوں اترے گا قدمی جمانے نو ربا دے دیدار دیوانے نو خیر قد ملنگ مستانے نو کدوں کھلنا پیٹ کدوں پھٹنا پیٹ سمادا ہے کدوں جلسہ روز جزادا ہے آسیاں کھڑی ہے سامنے نا آدھیے اندکا بیدر فی الجنہ اللہ بنو فرعون دیاں کوٹیاں چنگیاں نیوں لگ دیاں میرے مالک بنو جنت دی کوٹی وکھانا تے آسیاں پئی نا تے فرعون پئی ایمان آندا ہے ہن پاگل ہو گئی ہے 11 جنا چھنا ویکھنا چوچا چھڈ کے ہن ہسدی ہے مارا کھا کے سور سے ہسیا جاندا ہے آندی کی وے ظالما میں ہساں کیوں نہ موسیٰ نے رب نے وعدہ پورا کر کے وکھا دیتا ہے یہ کوئی بندیاں دا وعدہ
بولو یہ دنیا دا وعدہ ہے یہ وعدہ عرش والے دا ہے انک لا تخلف المیعاد ایتھے لفظ بننا گا اللہ کریم نے فرمایا نہیں آسیہ جے تو پکیاں رہن دی اخیر کر دیتی ہے تے عذاباں دا نبھاؤن دی بھی اخیر کر دیتی ہے وچ جنتاں دے عجب نظارے ہونگے اتے جنتی ملکات سارے ہونگے سونے دیا تاراں شنگارے ہونگے جدوں بیٹھا گے تے باجے تے لشکارے ہونگے چھن چھن کر دے کنگن پیارے ہونگے مگر لا کے کنگن پالے آپ فیس بک ماڈل بولو ٹک ٹوک والے یہ جادو مگر لا کے کنگن پائی پھر ریٹ ماری پھر تیرے پاواں تے شارا کھڑی کر دے انہاں نوں جنت دے کنگن نہیں لبنے نبی پڑھما جڑے ایتھے کنگن کڑے پالے اونوں اوتھے کڑے نہیں لگے تسی جادو مگر لا کے پاؤ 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 جنے مرضی اے جانو ہی تانوں لے کے بہنا ہے جڑا والے مینوں خبر ملی ایک بندے نے نا جانو مگر لا کے شاہ رکھا تے تو کہ بھی جانو دا پتہ لینا ہی نہ آئی جدی خاطر شاہ رکھ وڈی پتہ لینا اللہ ککڑ کھیڈ آئی اپنی سے کرو کارگو آیا ملے پرواہ کرو نہ کرو پترو کئی جانو نہ گل کر لی منجی اوتھے ڈوندی تے سوچ لاگے ٹریکٹر چارجر تو لے آؤں منجی اوتھے ڈوندے ساری رات ہاں سنی گل بڑی وڈی سامنے آسیا ہے میاں دا فرماندے نے کچا رنگ للاری والا سمیا تو ٹکڑیا بھی نہیں لتا سنہرا کھا دتیاں نہیں لتا اللہ شہید ہو کے نہیں لتا حبیب سولی جڑیا نہیں لتا حبیب سولی جڑیا نہیں لتا اللہ جاتا بلال گولیا تے لیٹیا نہیں لتا آسیہ سولی چڑھ گئی محل چھڑ دیتا ہے بادشاہیاں دے رنگ متر گئے پر توحید دا رنگ نہیں لتا حسین دی پیر فتمہ دیتی آدھر قرار دی بچڑی اپنا ویر حسین کربلا دی تپتی رہتا ہے سیدہ کردہ ڈٹھا سید نماز لی چھڑی حسین دی پیر زینب فاطمہ دیتی آدھر قرار دی بچڑی نبیوں دے سردار دی دوتری نے عباس نے بازو کٹ دے ویکھے ویر دا کر اجڑتا ویکھے آؤ جوان ویر دا لڑشڑتا ویکھے آؤ عباس نے بازو کٹ دے ویکھے پتر چپے کٹ دے ویکھے پاجے پتیجے کٹ دے ویکھے اور محمد کٹتا ویکھے آؤ جانلا بے دین کڑپتا ویکھے آؤ 6 مہینے دا پھل علی اصغر پر جاتا ویکھے آؤ جوان ویر دی لاش گھوڑیاں دیا سپا تھلے رولتی ویکھی سر حسین میزے تے چڑھیا ویکھے آؤ جنہوں نانا رسول چمے انہاں ہوتا تے چھڑیاں بج دیا ویکھی آؤ اپنی فاطمہ دا گلشن چڑھنا ویکھے آؤ علی باپ دا باغ کٹتا ویکھے آؤ نانا رسول جنہاں نہ کھیڑے او پترے کٹ دے ویکھے جنہاں نو نانا چومے او ہوٹاں دے چھڑیاں وجدیاں ویکھیاں فاطمہ دیتی حضرت قرار دی بچڑی نبیاں دے سردار دی دوتری نے سارا کنبہ کٹدا ویکھیا مدینہ روندا ویکھیا
لاشاں بکھریاں ویکھیا پیر دا تڑ کے نبی کتے سر دے ذکر دا ویکھیا سید دی دھی نے پردہ نہیں چھڈیا شریعت نہیں چھڈی اینا لوکاں نے اسلام علی کا گھر بھی کیا گھر ہے وہ جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے تیرے آئے سید ہوئی سب دیاں خشک زبانوں میرے بھی وعد وعد دیتیاں جانا میرے غازیاں شیر جوانا بس وہ شرط سی نانے دا دین رہ جائے وہ دیان رہ جائے وہ دی شان رہ جائے لٹی جائے پویں جو حسین دیا جائے مگر نانے دا زندہ اسلام رہ جائے نماز چھٹی نہ شریعت چھٹی سب کو سید نے لٹا ہر جماعت کر لئی عرض کرنا چاہ رہا میں بڑی محبت نہ کما کرنا محبت دینا عرض کرنا چاہ رہا میں جس سوہانی گھڑی چمکا تیبہ کا چاند پڑھو جس سوہانی گھڑی چمکا تیبہ چاند اس دل ابر ساعت پہ لاکھوں سلام شمع بز میں ہدایت پہ جس نے لانے کا وعدہ وفا کر دیا گھر سارے کا سارا سپرد خدا کر دیا اس حسین بنے حیدر پہ لاکھوں سلام شمع بز میں ہدایت پہ نام مصطفیٰ جانے رحمت پہ الحمدللہ رب العالمین واللہ کی بات متقین والصلاة والسلام علی رسول نبی کریم یا رحمان یا سلام یا جبار یا قہار یا قاضی الاجار یا